میلے دے اختتام تے جناب شاہ خضر علی سلطان تکیہ چک سیداں دے اُتے جناب لنگر دا خصوصی اور وسیع انتظام کیتا گیا۔ نوجوان اپنی ڈیوٹی سر انجام دیندے ہوئے اور جناب شاہ خضر علی سلطان لنگر ورتاؤنا تے ہن تے نوجواناں نے بھرپور حصہ جناب اپنا پایا کہ لنگر تقسیم کرنا وچ اہل علاقہ دے جیہڑے نوجوان ہن۔ تے کافی خوبصورت اور یادگار میلہ جناب اور کامیاب انعقاد چک سیداں دی دھرتی گراؤنڈ چک سیداں دے وچ ہویا۔ ایہہ میچ کرانا دا مقصد پوری پاکستان، آل پنجاب دے اندر اک جذبہ اور شوق پیدا کرنا۔ بکریاں دا میلہ ساڈی چک سیداں دی سرزمین تے پہلا اور کامیاب انعقاد ایہہ میلہ ہویا۔ اس توں بعد جناب تکیے دا تہانوں سارا وزٹ کرانے آں۔ اس توں پہلے وی اک دو ویڈیو تکیے دیاں اپلوڈ کیتیاں ہن، یوٹیوب چینل اس تے ویکھ سکدے ہو۔ لنگر دا وسیع انتظام اور خاص اہتمام خاص طور تے مہماناں دے اور اہل علاقہ واسطے کیتا گیا کہ سارے بندے میلہ ویکھن جیہڑے ہن، انہاں لنگر شنگر وی کیتا۔ کافی یادگار لمحات دے وچ جناب پورے لوکاں دے، اہل علاقہ دے، گوندل برادری اور سارے جناب مہر برادری اور ساریاں برادریاں اکٹھیاں ہوئیاں اور اس میلے دی زینت بنے۔ تے اور ایہہ علاقے وچ اک جذبہ پیدا ہویا کہ آئندہ وی جناب ہوندے رہن فیسٹیول، انہاں دا انعقاد ہر سال ہونا چاہیدا۔ حکومت پاکستان اگے اپیل ہے کہ انہاں کھیلاں دا جناب اس پنجاب دے وچ بھرپور حصہ دیواؤن اور کافی انعامات دین، تاکہ نوجوان نسل وچ اور آئندہ آؤن والی نسل وچ جذبہ پیدا ہووے۔ اگاں تے جھٹکے بندے کردے ہن، پر ہن رواج بڑا کم ہو گیا، کیونکہ اوہ ساڈی روٹین نہیں نا۔ اگاں اصل کا روٹین ایہہ آہی نا کہ ہر بندہ جھٹکے ماحول دا، یار ویکھو ٹرافیاں لے کے آ رہے ہن۔ انہاں وی جتی ہے ٹرافی، ہر بندے نوں ٹرافی وی دتی نا، جیہڑے حضرات جتے نا۔ بچے لنگر شنگر کھا رہے نیں۔ اس توں بعد صفائی سفوئی ہوئی تے شاہ خضر علی سلطان نے اپنی ڈیوٹی سر انجام دے کے لنگر دا